بابا آپدا پسند کر لویں، جے کم دیندا ای تے فیر آپاں بھائی نال گل کرنی۔ پوٹھیاں کر کے ویچنی آ۔ ہاں جی۔ فیر ہے تے مل جاؤگا نا تہانوں۔ اک کڈھ لئی اے، باقی ساریاں فیر کرتی۔ اوہدی چھوٹی وڈی نکلنی اے، اوہدی وچ چھوٹی وڈی نکلنی اے۔ کیہڑیاں مروڑیاں پئیاں؟ ہاں، اچھا، اچھا۔ پہلے ریٹ مکنا، فیر آپاں 500 دا، 420 روپے کلو لا دیں گے۔ بابا، ہن آپ پسند کر لے۔ 420 روپے کلو۔ میں کہیا چلو اینڈ the لینی آ، دنیا دی۔ کدی کدی لاؤنی ہوندی جی۔ جے کوئی اک ادھا دانا آ وی گیا تاں اوہدے چ وی آ جاندا۔ مطلب سال ہو گیا سنبھالیا۔ ایہہ نہیں کہ اج ای اوہنے، جنّے سال ہویا سنبھالیا، اوہنے اک ادھی آوے۔ صاف والی نہیں کدی کوئی۔ بابا، تھوم the rate تاں چوکھا نہیں دسیا ایہنے۔ بڑا تے ریٹ دسیا نے، 700، 800، 600، 500، 560۔ اس دن سستا، اودوں لے لینا دو ترے۔ بابا جی، 400 لبھدا پیا ہا۔ ایویں کیا؟ ایہہ 1100 نوں مل گیا سانوں۔ دیسی چٹا ہے، لال نہیں ہے۔ لال وکھرے کر رہا۔ ہاں؟ دو چنگڑیاں لال وکھرے کر رہا۔ نہیں تے فیر لال تے دیس، مطلب دو جاندی کرا۔ نہیں، میں ہوشیار تے نہیں ہاں۔ ویڈیو بنا۔ میں تے گھر جا کے بنا ویڈیو، توں گھروں ویڈیو بناؤن آیا۔ میں ولاگ کرنا، میرا چینل ہیگا۔ چینل ہیگا تے توں چینل ویڈیو چلا، جیہڑا صبح ٹائم چلان دا ہیگا، ویڈیو بنا۔ میں ویڈیو بنا رہیا۔ لالا۔ جی، ٹارگٹ زرعی آلیاں نے سانوں بڑے اچھے مشورے دتے اور سانوں ایہہ مٹراں واسطے اوہناں سپرے دتی۔ اور ایہہ جیہڑے دو بھائی ہن، بڑے اخلاق آلے ہن۔ بابا وی بیٹھا جناب آپدا نا ایتھے جناب سیریس ہو کے۔ ایہہ جناب ٹارگٹ زرعی مرکز آلے نے تے جیہڑا بڑا اچھا با اخلاق عملہ ایہناں دا جناب۔ ایہہ ڈبل ہے۔ ہاں۔ مطلب کلو تے اتنا کو ساڈی جھگی دا ہو جانا حساب کتاب کلیئر۔ جھگی بن جائے گی نا ایہدے کلو نال؟ کلو نال جھگی نہیں، بس اوہ گل زیادہ ہو جانا نا۔ کلو دے وچ بن جائے گی۔ ہاں، بن جائے گی۔ 20 اک سائیڈ توں، 9 اک سائیڈ توں۔ مڑ لا لو کلو جلدی نال۔ ایہہ ناں نوٹ کر لئیں، مووی کتھوں نکلدی اے۔ میں اوہ تہانوں دس دینا، ہنے کڈھ کے دے جانا تاں۔ پڑھ لے، پڑھ لے۔ لو جی بابا جی، 400 روپے دے دیو بس۔ ایہہ جناب محترم، اسی دکان تے آئے آں، نوید ہارڈ ویئر آلیاں تے آئے آں، ایتھوں شاپر خریدن واسطے۔ تے ایہناں دا جیہڑا عملہ ہے نا، بڑا با اخلاق ہے۔ تسی پچھلی اوہ ویکھ رہے آ، پچھلے پارٹ وچ کہ اسی بی لون واسطے گئے آں تھوم دا، تے اوہ بندہ کتنی بدتمیزی کر رہیا، لیکن ایہناں نے ساڈے نال بڑا پیار کیتا، ایہناں نے سانوں شاپر وی دتا تے بڑی مناسب قیمت نال دتا۔ 1500 روپے نوں سانوں جی ایہہ بیج ملیا ہے، ایہہ 1500 روپے دا پائیا۔ کیوں بابا؟ 1500 دا پائیا ملیا ہے گنڈیاں دا، مطلب وصلاں دا بیج۔ 6000 دا کلو؟ 3000۔ 3000۔ 6000۔ چار رکھ نہیں۔ 6000۔ ارائیں سیڈ سٹور تے جناب۔ ہاں بابا، ایدھر میرے تے ویکھ، ویڈیو چ وی آوندا پیا۔ ہن ایہہ بیجنا تاں ہوندا ہے نا۔ ہاں، نہیں تاں بھائی کول پچھ لویں۔ ہاں جی، مرچاں دی ورائٹی چیک کر۔ ایہدا کی ریٹ جے بھائی؟ بابا فائنلی بی لے کے جناب گھر پہنچ چکا ہے۔ کی کی بابا ہے؟ ایہہ کچوری۔ ایہہ جی، ایہہ شاپر جھگی واسطے، کان۔ ایہہ کتنے دا آیا؟ ایہہ 400 روپے دا آیا جی۔ 400 دا شاپر ہے تے کان؟ 1500 روپے دا۔ 1500 دا۔ تے 1100 روپے دا تھوم۔ 1100 دا تھوم۔ ہاں جی۔ اچھا یار، تھوم والا بندہ کیڈا بدتمیز آ۔ بدتمیز بندہ یقین۔ ہاں جی۔ تے ایہہ دوسرا اپنا کی اوندا ناں ہے، سپرے۔ سپرے۔ 2900 روپے دی۔ تے بی۔ گندم دا بی۔ 7500 دا۔ 7500 دا۔ ایہہ گندم دا۔ چپ کر نہیں۔ تصور علی۔ ہاں جی۔ بابے نوں بی چوا کے اس پاسے رکھوا۔ اچھا۔ بابے کول چمدا ہے، تصور علی کول چمدا ہے بی؟ نہیں چمنا اس۔ گبھرو بندہ ہے۔ اسی گبھرو بندہ۔